یہ بزرگ کہہ رہے ہیں میاں محمد صاحب دے دو تین اشعار بسم اللہ اللہ تعالیٰ سلامت رکھے میاں صاحب لکھتے ہیں کہ میں نیماں میرا مرشد اچا میں نیماں میرا مرشد اچا تے میں اچیاں دے سنگ لائی صدقے جا اینا اچیاں تو جنہ نیویں نال نبھائی صدقے جا آج نبھائی ہے صدقے جا اینا اچیاں تو یہ علماء ہمارے سر کا تاج ہے یہ آج جو اس پورے خطے کے اندر آپ کو اسلام نظر آ رہا ہے یہ علماء کی مہربانی اور مشائخ کی مہربانی خواجہ غریب نواز کی مہربانی علی حجویری کی مہربانی صدقے جا اینا اچیاں تو جنہ نیویں نال نیویں نال تے نب جا دیئے بھئی جے کر آپ نبھائیے اچھیاں نال نہ نبے محمد جے کسرانا کھائیے اچھیاں نال نہ نبے محمد جے کسرانا کھائیے لکھاں بیر بیری نو لگ دے تے چڑھ جاندے نے کچے او جیڑے پکڑ نال محمد بس اویو کھان دے کی کھان دے اچھی کیا دے ہو جیڑے پکڑ نال محمد اویو کھان دے بٹے صرف آخر شیئر پڑھ رہا ہوں میاں محمد صاحب نے اچھے لوگوں کی سنگت تے برے لوگوں کی سنگت کا موازنہ کیتا ہے تے لکھتے ہیں کہ چنگے لوگوں کی سنگت تے برے سنگت اس طرح کہ اگر لوہار دی پٹھی چ چلے جاؤ تے تواڈے کپڑے جڑے چھلنی ہو جان گے یہ برے لوگوں کی سنگت ہے تے چنگے لوگوں کی سنگت یہ ہے کہ تسی عطار دی دکان چ چکر مار کے آ جاؤ تواڈے خوشبو آنی چاہیے یہ وہ لوگ لکھ دینے بے درداں دی یاریے میں جویں دکان لوہاراں کپڑے پاویں کنج کنج بویے پر چنگاں پین ہزار تے درد مدا دی یاریے میں جویں دکان اتاراں سودا پاویں لئیے نہ لئیے پر ہلے ملن ہزاراں صدا بہار دمیس باغے کدی خزانہ آوے ہووے خیر ہزارہ تائی تے ہر بکھا پھل کھاوے